صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. مل کے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. ٹونتے دوائیاں میرے یار رہن دے، آقا دے بیماراں نوں بیمار رہن دے. ٹونتے دوائیاں میرے یار رہن دے، آقا دے بیماراں نوں بیمار رہن دے. اور چھٹی دا درود تے سلام پڑھنا، اور چھٹی نا درود تے سلام پڑھنا. بس اوکے ویلے لئی آتے یاد رہن دے، بس اوکے ویلے لئی آتے یار رہن دے. آقا دے بیماراں نوں بیمار رہن دے. اور پوچھتے رسول تے حسین ویکھ کے، اور پوچھتے رسول تے حسین ویکھ کے. رب کے آئے نو تو سوار رہن دے، رب کے آئے نو تو سوار رہن دے. آقا دے بیماراں نوں بیمار رہن دے. اور سوڑیا میں منگدا نی تاجداریاں، اور سوڑیا میں منگدا نی تاجداریاں. بس آقا کول مینوں دن چار رہن دے، بس آقا کول مینوں دن چار رہن دے. آقا دے بیماراں نوں بیمار رہن دے. اور پیاسی نشے دا خمار منگدا، اور پیاسی نشے دا خمار منگدا. بس ناتے دائی چڑھے خمار رہن دے، بس ناتے دائی چڑھے خمار رہن دے. آقا دے بیماراں نوں بیمار رہن دے. تعارف رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی. رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی. رسول نانا بابا علی اجے پوچھنے حسین کی. ماں حسین دی
نبی دتی ہے عجیب پوچھنے حسین کی ماں حسین دی نبی دتی ہے عجیب پوچھنے حسین کی رسول نا بابا علی عجیب پوچھنے حسین کی گودین میں وچ حسین پلیا تیرا سونا امام جلیا گودین میں وچ حسین پلیا تیرا سونا امام جلیا حسین پنج تن دا پنج وجیے عجیب پوچھنے حسین کی رسول نا بابا علی عجیب پوچھنے حسین کی حیران سب نے یزید ٹولے بغیر دڑ تو حسین بولے حیران سب نے یزید ٹولے بغیر دڑ تو حسین بولے کہ سید علی